تمامات بالغرش یا ذا الجلال والاکرام پریشانی کو یہ دعا کرو اللہ تو پریشانی کو یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ اللہ کریم سب تو پہلی مؤدبانہ گزارش تیری سرکار میں، تیری جناب میں، تیری چوکھٹ میں ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے اے بکا اے ریاست پاکستان دی سرزمین اساں حاصل کی تھی کلمہ پڑھ کے۔ میرے سونے اللہ اس کلمے دی لاج رکھ کے قیامت تک پاکستان دی حفاظت فرما۔ اللہ ساڈے گھراں وچ دفاتر وچ، اللہ دفاتر وچ ساڈے گھراں وچ کوٹھیاں وچ فیکٹریاں وچ قرآن اور سنت دے ڈیرے لگا دیو۔ قرآن اور سنت دے نور نال ساڈے سینے منور فرما دیو۔ پوری زندگی دے گناہ جڑے یاد نے رات والے دن والے جوانی والے بڑھاپے والے سارے ہی گناہ معاف فرما۔ روزے دی حالت میں جو مولا کریم گستاخیاں ہوئیاں نے ساریاں ہی معاف فرما۔ جنہ دے دل ٹوٹ گئے نے اللہ انہاں دے دل جوڑ کے دکھا۔ جنہ دیاں جیباں خالی نے جیباں بھر کے بھی کھا۔ جنہ دیاں گوداں خالی نے ترس دے نے گود وال منہ کر دے نے نظر نہیں آتا۔ اللہ کریم انہاں دیاں گوداں ہریاں فرما دے، انہاں دیاں مراداں پوریاں فرما دے، جوانیاں بے داغ فرما دے۔ شرم و حیا والی اکھ دے دیو تے ڈرنے والا دل دے دیو، کہ بھرتے غرور تے دغا بازی تم محفوظ فرما دیو۔ اللہ ساڈے دلاں نو نفاق دے جرثومیاں کو، نفاق دے کیڑیاں کو، اللہ کرونا کو بھی، اس موذی مرض کو بھی، ہر ملک بیماری تو امت محمدیہ دی حفاظت فرما۔ جڑے بیچارے ہسپتالاں وچ نے، گھراں وچ نے، بیمار نے، کرونا وچ نے یا کسی بیماری وچ مبتلا نے، اللہ امت محمدیہ دے ہر مریض نو مکمل شفا نصیب فرما۔ میرے سونے اللہ ساڑیاں زباناں نو جھوٹ دی لعنت تو بچا، اکھاں نو خیانت تو بچا، ساڈے اعمال نو ریاکاری تو، دکھاوے تو، سناوے تو، مشہوری تو، شہرت تو محفوظ فرما۔ اللہ خلوص نیت نصیب فرما۔ اللہ خون دیا قطرہ میں ہڈیاں دے گودیاں دے والاں دیاں جڑاں میں ایمان دا اخلاص دا نور نصیب فرما۔ جننے بھی دکھیاں لوگ نے انہاں دے دکھ دور فرما دیو۔ جنہیں بدعت دی دلدل وچ پھسے انہاں نوں باہر نکال کے سنت دا تاج پہنا دیو۔ جنہیں شرک دی لعنت دا توق پا کے بھی کہندے نے توحید پرست انہاں نوں صحیح سمجھ نصیب فرما دیو۔ میرے سونے اللہ مقبوضہ کشمیر تے جو ہندو قرار برہمن پنڈت چوڑے کر رہے ہیں ظلموں سے دم، اللہ کریم انہاں دی قسمت اگر ہدایت نہیں ظالماں سے جڑاں وڈ کے بھی کھا لیو۔ مظلوماں دی مدد فرما، فلسطین دے مظلوماں دی مدد فرما۔ اس پوری کائنات جتھے جتھے بھی پسے مسلمان، اللہ ہر اس مسلمان دی خون مدد فرما دے۔ ساڈے گناہاں والا ویکھو اپنی رحمت دا لحاظ کرے، چھٹا مار کے جنہیں 100 بندے دے قاتل نو اللہ کفن چور نو، کفل نو، کتے نو پانی پلان والے نو بھی تساں ٹکٹ جنت دا دے دتا سی، سانوں بھی معاف فرما۔
نیکی کرن دا شوق پیدا فرما دے، برائی تو نفرت نصیب فرما دے، باپ بیٹے وچ، ماما تیاں وچ، استاداں شاگرداں وچ اللہ محبت مودت نصیب فرما۔ اے جننے اج تیرے اسی دوست آئے ہیں میرے سونے اللہ، اسی ہن واپس جانا تہاڈی توفیق نال، نوریاں نوں ہی گواہ بنا کے ساڈے سارے گناہ معاف فرما دے، سجے ہاتھ جنامہ اعمال نصیب فرمانا، منکر نکیر دی بجائے مبشر تے بشیر دکھانا، اللہ خاتمہ علی الایمان فرما۔ اللہ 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 جیو جے ساڈے دل دا ڈیزائن تسی چاہتے ہو، صورت تے مورت چاہتے ہو کہ میرے یار دی ایو جے دل دی تصویر ہونی چاہیے، اللہ ساڈے دلاں دی تصویر اوہ جی بنا، اللہ رزق حلال دیمی، کثیر دیمی، برکت والی روزی نصیب فرما دے، تے مشکوک تے گندی تے پلید روزی تو محفوظ فرما دے، بگڑے ہوئے حالات صحیح فرما دیو، جڑے بیچارے پریشان نے انہاں دی پریشانیاں دور فرما دیو، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، صلی اللہ تعالی على نبيه وأصحابه وآله أجمعين برحمتك يا أرحم الراحمين۔